اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے تے نویاں گلاں باتاں دے نال میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت وچ تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے، ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جناب، جتنے کہ احباب براڈ تے تشریف لے کے آندے ہو، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں دن دو گنا، رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ میں تھوڑی لوکیشن چینج کرنا چاہ رہیا ہاں، تے جناب تسی نال ہی رہو، کتے نہیں جانا۔ جی، بسم اللہ کراں جی۔ سب توں پہلے جناب تشریف فرما ہوئے نیں بھائی محمد فیاض عطاری صاحب، ویلکم جی آیاں نوں، خوش آمدید تہانوں آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے تے بڑا چنگا لگا۔ آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے؟ الحمدللہ، اسی بالکل خیریت نال ہیں۔ دوسرے نمبر تے پریتم کمبوج، میرے برو جناب انڈیا توں ہن ساڈے نال، اور اج دن نوں ساڈی گل بات وی ہوندی رہی، اوہ وی میں تہاڈے نال سانجھی کراں گا۔ اور آکھدے پئے نیں، چوتھے نمبر تے جناب عباس بھٹی صاحب تشریف فرما ہوئے نیں، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ فیاض عطاری صاحب فرما رہے نیں، خیال ٹی وی کی ویڈیو کمال کی تھی۔ جی، بے حد شکریہ تہاڈا۔ شوکت علی بھٹی صاحب، بے حد شکریہ جناب تہاڈا۔ عمان توں ساڈے نال نیں، آکھدے پئے نیں جناب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ واہ جی واہ خیال۔ السلام علیکم انکل بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ برابر ہو؟ خوبصورت لگ رہے ہو، کیوٹ۔ اجے تیکر تے جناب میں ہن کیمرہ آن کیتا، تہانوں میں پہلے خوبصورت لگن لگ پونا تے جناب ایہدا مطلب ہے کہ محبت دی جناب معراج ہے۔ بے حد شکریہ تہاڈا فیاض عطاری صاحب۔ جیو جیو جناب، تسی وی جیو اور دسیو۔ پریتم کمبوج آکھدے پئے نیں کہ تیرا پریتم پیارا حاضر ہے جی۔ پریتم میرا جناب ویر ہے اور اللہ پاک میرے ویر نوں سلامت رکھے۔ پریتم نال میری گل بات ہو گئی۔ جناب خرم شہزاد بھٹی صاحب لاہور توں ساڈے نال نیں۔ جناب فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، ہائے پریتم برو، ویلکم ہو گیا جناب۔ چلو آپ کی اور پریتم کی بات ہو ہی گئی، شکر ہے جی۔ پریتم تے میری گل بات ہو گئی، اسی کافی ساریاں گلاں باتاں کیتیاں نیں پریتم بھائی نے۔ اور میری طرف سے سب بہن بھائیوں کو رام رام جی۔ وعلیکم السلام پریتم کمبوج۔ جی، ساڈی گل بات دنے ہوئی ہے، پریتم کمبوج تے میری گل بات کافی ہوندی رہی انڈیا دے بارے اور کلچر دے بارے گلاں باتاں کردے رہے۔ تے بہت جلد پریتم کمبوج آ رہے نیں پاکستان دی سرزمین تے۔ اسی ایہناں نوں ویلکم وی آکھنا ہے اور تسی ایہناں نوں ساڈے پنجابی وسیب یوٹیوب چینل توں ویکھ سکو گے۔ God bless you. جناب شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم سب بھائیوں کو۔ اللہ دے بابرکت نام توں فیر آغاز کریے، جیہدے قبضہ قدرت ہے تہاڈی تے میری جان ہے۔ گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں تے کچھ میریاں گلاں۔ اور گل آہندی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جیہی گل کوئی وی نہیں ہونی۔ اک حمدِ باری تعالیٰ ہے، اس توں بعد فیر اگے اسی براڈ نوں لے کے چلاں گے۔ جتنے کہ احباب براڈ تے آ رہے ہو، ساریاں نوں گزارش ہے، خیال ٹی وی یوٹیوب چینل تے اک میں ویڈیو اپلوڈ کیتی، ضرور ویکھ لینا۔ اور اوہ اس توں علاوہ چینل ہے خیال ٹی وی، ایہہ پنجابی وسیب چینل ہے، اوہ خیال ٹی وی ہے۔ جتنے کہ احباب آ گئے ہو جناب، براڈ لائک کر دیو۔ لائک کرن تے کوئی وی نقصان نہیں ہونا تے کوئی پیسہ نہیں لگنا۔ مارو نا لائک ذرا، تھوڑا جیہا ڈٹ کے تے تھوڑا جیہا مہربانی فرماؤ، تہاڈا بے حد شکریہ۔ جناب شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم سب بھائیوں کو۔ فیاض عطاری صاحب فرما رہے ہیں، وعلیکم السلام شوکت بھائی۔ فیاض عطاری صاحب، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ شوکت بھٹی بھائی جان، لاہور کا پانی اب آپ کو لگ چکا ہے، آپ بہت ماشاءاللہ خوبصورت نظر آ رہے ہیں۔ جناب، نالے لاہور دا پانی وی لگا، نالے پریتم کمبوج نال میری گل وی ہوئی ہے اور سارا دن میں ایہی سوچدا رہیا کہ کہ پریتم نے آنا تے اوہنوں ویلکم کیویں آکھنا اے۔ آج کا ٹاپک پریتم کمبوج ہے جی۔ بالکل جی، اج the topic Pritam کمبوج ہی ہے۔ اور پریتم کمبوج جیہڑے ساڈے برو نیں، انڈیا توں نیں ساڈے نال، اور گلاں باتاں جدوں ہوندیاں رہیاں تے انج لگے کہ جیویں اسیں صدیاں دے واقف ہاں۔ اور پریتم کمبوج اک اچھا انسان ہے۔ بے حد شکریہ تہاڈا۔ آج تو ماشاءاللہ غلط بھی وائٹ اور ڈریس بھی وائٹ، کیوٹ لگ رہے ہیں۔ جناب، بے حد شکریہ عباس بھٹی صاحب۔ تسی پہلے، جی، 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 جی۔ جی، لاہور کو پانی اوکاڑہ، ساہیوال اور ملتان سے ہی جاتا ہے۔ بالکل جی، پانی ساڈے کولوں ہو کے جاندا ہے۔ پریتم آکھدے پئے نیں جی، سرا، سرا، کی آکھدے پئے او جناب؟ باادب، باملاحظہ، ہوشیار تشریف لا رہے ہیں، بادشاہ سلامت۔ اچھا، تشریف لاتے ہیں جناب۔ بے حد شکریہ۔ پریتم کمبوج نال جناب میری گل بات ہوئی دنے فون دے راہیں، اور انہاں دا جیہڑا انسٹاگرام، میں اوہ وی جا کے ویکھیا، انسٹاگرام چنگی جوان دی مچھ ہے، انج کر کے رکھی ہوئی جناب۔ جوان نے مچھ دے اُتے تیل لا کے انج کر کے مچھ نوں وڑاواں دتا، میرے کول تاں بندیاں ہی نہیں پئیاں۔ اس طریقے دی کر کے جناب مچھ ہے پریتم کمبوج دی۔ چنگا جٹ کھلوتا ہے وچ میدان دے۔ اچھا جناب، باادب، باملاحظہ، ہوشیار، بے حد شکریہ تہاڈا۔ پریتم کمبوج، تہاڈا بے حد شکریہ۔ یار، براڈ لائک کرو نا، لائک کرن نال تے کیہڑا کوئی زور لگنا ہے؟ پہلے حمد باری تعالیٰ، اس توں بعد نعت، اس توں بعد فیر گلاں باتاں۔ انہاں کون ہو گئے؟ اچھا جناب، تو رحمان رحیم ہے ربا، تو ستار غفار، تو ڈاڈھا، تو سچا، تو سچا، تو وڈی سرکار۔ دین دنی دے شوہ چوں ہس کے لنگھ جاواں گے پار۔ اور رات دنے جو کردے رہندے تیرا ذکر اذکار، رات دنے جو کردے رہندے تیرا ذکر اذکار۔ اور موت حیاتی دکھ سکھ خوشیاں سب تیرے نیں تابع۔ رازق مالک خالق سب دا توں ایں کل مختار۔ جھکھڑ جھولے بدل بجلی وسدیاں ایہہ برساتاں، توں چاہویں تاں تپدیاں ریتاں وچوں پھٹے گلزار۔ تیرے ناں دی تسبیح کردا دھرتی دا ہر واسی، کی بندہ کی بوٹا پتا ہر کوئی شکر گزار، ہر کوئی شکر گزار۔ اور جلوے تیرے تھاں تھاں لشکن، کی ظاہر کی باطن، ہر شے وچوں جھلکدا ربا تیرا روپ نکھار۔ تیرا حکم نہ ہووے جیکر دوجا ساہ نہ آوے، تیری مرضی نال اسماناں، ادھر ادھر رکھ۔ تیری مرضی نال اسماناں پکھی کرن اڈار، وگدے دریا ڈونگھیاں کھائیاں، چمکدے فلک پہاڑ۔ چن سورج تے تارے، چن سورج تے تارے تیری قدرت دا شاہکار۔ نال صدق دے در تیرے توں جو جس منگیا ملیا، کسے سوالی نوں توں کد کیتا ربا انکار۔ اور سر توں پیراں تائیں قیصر ڈبیا وچ خطاواں، کر دے معاف خطاواں سائیاں توں ایں بخشن ہار۔ کر دے معاف خطاواں سائیاں توں ایں بخشن ہار۔ جناب، بے حد شکریہ۔ اور طلحہ آئے نیں، جناب تشریف لے کے آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم۔ طلحہ کیہڑی جگہ توں او جناب، ضرور دس دینا۔ طلحہ جناب ساڈے نال براڈ تے آئے نیں، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، واہ جی واہ۔ جناب بھائی جان، چاہت فتح علی خان ابھی تک اپلوڈ کے اوپر نہیں، براڈ کے اوپر نہیں آیا۔ چاہت فتح علی خان وی آ جاندے نیں۔ اج تے ساڈا جناب ٹاپک ہے پریتم کمبوج۔ پریتم کمبوج دی مینوں کال موصول ہوئی اور بڑے اچھے طریقے نال انہاں نے جناب گل بات میرے نال کیتی دنے۔ اور انہاں نے جیہڑے جتھوں دا پریتم کمبوج ہے، میری جان حاضر ہیں میرے برو جی۔ بالکل جناب، بے حد شکریہ تہاڈا، تسی پریتم کمبوج ساڈے نال براڈ تے ہو تے بڑا چنگا لگ رہیا۔ اچھا جناب، کال موصول ہوئی، گلاں باتاں ہوندیاں رہیاں، اسیں گلاں باتاں کردے رہے اور انج لگ رہیا سی کہ جیویں اسیں صدیاں دے واقف ہاں اور انہاں دی بولی تے ساڈی بولی دے وچ کوئی 19-20 دا فرق وی نہیں آ، 19-20 دا فرق وی نہیں آ ساڈی بولی تے انہاں دی بولی وچ۔ اور ایہہ کنگن پور توں بالکل نزدیک نیں۔ اگر انہاں نوں اج اوہ تاراں دا وچ مینوں کہہ رہے سی کہ اگر تاراں the system which نہ نا ہوندا تے میں کوئی تہانوں ہفتے بعد آ کے مل کے گیا کرنا ہا جناب۔ حافظ ناصر صاحب آئے نیں، ویلکم ہو گیا جناب۔ چاہت فتح علی خان آکھدا پیا، حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی صاحب، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ حافظ ناصر صاحب، ویلکم ہو گیا تہاڈا۔ جی حافظ جی، آ جاؤ جی۔ حافظ ناصر صاحب، پریتم کمبوج نال اج میری گل بات آخرکار ہو گئی جناب واٹس ایپ دے راہیں، اور انہاں نے تشریف لے کے آنا پاکستان وچ اور اساں انہاں نوں ویلکم وی آکھنا ہے۔ جناب احسان علی آکھدے پئے نیں، وعلیکم السلام چاہت فتح علی خان۔ چاہت فتح علی خان ساڈی جان۔ اور اج میں چاہت فتح علی خان نوں سنیا اے۔ اج جناب مینوں نا باجی صغریٰ بتول صاحبہ آ جاندیاں نیں براڈ تے، اوہناں نے مینوں ویڈیو کوئی سینڈ کیتیاں میری واٹس ایپ تے کیتیاں تے میں چاہت فتح علی خان نوں، یار، جیویں باجی صغریٰ بتول نے آکھیا نا، یقین کرو تاں اوویں دا ای نکلیا بندہ۔ اوہ میں ویکھیا اوہنوں، چاہت فتح علی خان نوں۔ اچھا جناب، باجی صغریٰ بتول صاحبہ تشریف لے کے آ گئے ہیں۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے۔ آکھدی پئی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ سب دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ امید کرتی ہوں میرے سب بہن بھائی ٹھیک ٹھاک ہوں گے۔ بالکل جی، ٹھیک ٹھاک ہیں اسی۔ اور Hi beautiful Pritam Kamboj, you are welcome to broad. جی، اک دن آپ آکھنا، you are welcome to Pakistan, Pritam Kamboj. جناب، اج میری گل بات ہوئی پریتم نال۔ خوش آمدید چاہت فتح علی خان۔ جناب شوکت بھٹی صاحب آکھ رہے نیں، ویری نائس برو۔ پریتم کمبوج صاحب جناب آکھ رہے نیں، مینوں دنے وی آکھدے پئے کہ تسی راتی میرے کافی سارے جیہڑے نیں میسج سکپ کیتے نیں۔ میں جی بالکل نہیں کیتے۔ اچھا جناب، محمد فیاض عطاری صاحب اج بڑے مسکرا رہے نیں ٹائمو ٹائم، لگدا چاہت فتح علی خان دی گل لگ گئی اے باجی صغریٰ بتول صاحبہ نے۔ ویکھ لا، اکا ای گل کیتی تے اپنے رنگ اوہناں نے جما لئے نیں براڈ دے اتے۔ وعلیکم السلام باجی صغریٰ بتول صاحبہ، بے حد شکریہ تہاڈا۔ حافظ ناصر صاحب آکھدے، باجی صغریٰ بتول چنگے ساڈے کیتا ای، چنگا ساڈا کیتا ای۔ اچھا جی، نہیں جی نہیں، بالکل، بالکل، حافظ ناصر صاحب، تسی دل تے نہ لوو، اوہ اپنی بہن اے تے بہناں دا تے فیر اتنا تاں بندا ہوندا اے۔ حافظ جی، پلیز انگلش میں بات کرو۔ اچھا، پریتم کمبوج بھائی حافظ دی انگلش دا اتنا سارا فین ہو گیا اے کہ ہن اوہنوں اردو چنگی نہیں لگدی۔ اوہ آکھدا ہن انگلش وچ ای میرے نال گل کرو جناب۔ اوہ اک بندہ گیا نا تھانے چوں، ہو آیا، مڑ گھر آیا تے اوہنوں کوئی بلاوے تے اوہیں منہ چا کرے، اوہنوں کوئی بلاوے تے اوہیں چا منہ کرے۔ اوہ اوہنوں آکھے، تینوں ہویا کی؟ اس آکھیا، ہن ایہو منہ جناب تھانیداراں نال گلاں کرے تے ایہو تہاڈے نال گلاں کرے۔ انج جناب انگلش وچ گلاں ہن تہاڈے، تسی سن بیٹھے ہو، حافظ دی انگلش سن بیٹھے ہو، ہن تہانوں اردو کتھے چنگی لگنی یا پنجابی؟ جناب فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، باجی صغریٰ نے چاہت فتح علی خان کی ویڈیو کو زوم کر کے دیکھا ہے، اس لیے باجی صغریٰ نے صحیح نام دیا ہے۔ او میں وی اج زوم کر کے ویکھیا، باجی صغریٰ بتول صحیح آکھدی پئی۔ عابد لالو، آ بھئی میرے جان، میرے جگر، میری دنیا۔ جناب آکھدے پئے نیں، السلام علیکم۔ عابد لالو صاحب آئے نیں جناب، تہانوں اسی ویلکم آکھنے دل دی اتھاہ گہرائیاں دے نال۔ عباس بھٹی صاحب آکھدے، ویلکم ناصر بھائی، welcome, welcome, welcome back, خوش آمدید۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، چوہدری سلمان نہیں آیا جی۔ اوہ تہاڈا دن نوں پچھ رہیا، مینوں اوہدی کال آئی اے اور تہاڈے بارے اوہنوں سپیشل پچھیا تے میں اوہناں نوں دسیا سی کہ پریتم کمبوج جیہڑے نیں ساڈے نال دنے گل بات ہوندی رہی اور رات نوں براڈ تے اسی اوہناں دا ذکر خیر کرنا اے کہ کس طریقے نال ساڈی گل بات ہوئی اور کی پلان اساں سیٹ کیتا اے۔ السلام علیکم۔ عابد لالو آکھدے پئے نیں، لگتا ہے حافظ بھائی کی حکومت پاس ہے۔ پاس حکومت، میرا خیال اے حافظ اجے آیا ای کوئی نہیں، حکومت کتھے ہونی؟ کیسے ہیں سب بھائی؟ عابد لالو آکھدے پئے نیں بھئی تسی کس طریقے ہو جی؟ Hi beautiful Pritam Kamboj, you are so sweet and happy, happy جناب، happy, happy birthday, happy, happy birthday party to about and support. اچھا، واہ ناصر واہ، مینوں وی توں انگلش تے لاونا پریتم کمبوج دے نال نال۔ ویسے آپ حافظ ناصر کے ساتھ زیادتی کر رہے ہیں۔ شوکت بھٹی صاحب، نہیں جی، زیادتی جس ویلے اوہ آکھدا جی علاؤالدین خلجی، جے جناب اوہ زیادتی نہیں ہوندی، یا جس ویلے مینوں جناب ثمرقندی، شیخ رشید بھل گئے ہو، میں ہنسنا بھول جاؤں۔ او نہیں، نہیں یار، توں دل تے لے گیا گل۔ جناب فیاض عطاری صاحب بڑا مسکرا رہے نیں، تہاڈا بے پناہ شکریہ۔ حافظ ناصر صاحب غصہ کر کے نہ تو وہ آپ کو چاہت فتح علی خان بن کے دکھائیں گے۔ جناب شوکت بھٹی صاحب، عباس بھٹی دا میرا خیال لگ گیا حساب کتاب تیرے نال وی۔ نہیں، نہیں، حافظ بھائی، کھل کے ہسو، کھل کے ہسو جی، بالکل جی، کھل کے ہسو۔ نہیں اے، انج دل تے گل نوں نہیں لے کے جائیدا۔ آج آ گئے ہیں جی، آ گئے۔ بالکل عابد لالو صاحب آ گئے ہیں، گھر آ گئے نیں۔ حافظ، آ نا میرے کول آ، حافظ۔ حافظ ناصر، جے آ گیا گھر تاں اراں تاں آ، نہیں تاں میں مڑ تیرے کول صبح پہنچ جانا ای۔ اچھا جناب، پر نہیں، تسی گھر اج نہ آؤ میرے کول، تسی ٹائم دیو بچیاں نوں، فیر ویکھاں گے۔ خبردار، آپ سب کھل کر حافظ بھائی سے مذاق کریں جی۔ اچھا جی، کھل کر مذاق کریں۔ سلو آداب کہہ رہا جی۔ سلو بیٹا، اج مینوں صبح صبح میں جا رہیا سو اڈا یوسف والے نوں تے سائیکل تے پروں آ رہیا سکول توں، تے مینوں بڑا اچھا لگ رہیا کہ اچھا بچہ، اللہ پاک سلو دی حیاتی کرے، سلمان دی۔ اللہ پاک سلمان نوں ہمیشہ سلامت رکھے اور وڈا بندہ بناوے، اپنے قبیلے دا سردار بناوے۔ حافظ ابھی کیسے ہنسے گا، حافظ کی تو آپ نے کھال اتار دی۔ اچھا، شوکت بھٹی، توں اوہدے نا دکھ دی رگ توں۔ ناصر صاحب نے لمب کڈھ دتی، لمب، ہاں جی۔ نہیں، محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی نیں، نہیں بھائی، وہ زوم کر کے دیکھا بھی نہیں جا سکتا۔ ہائے، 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 ہائے۔ اوہ زوم کر کے دیکھ کے تے بے ہوش ہونا جے۔ وہ زوم کر کے دیکھا بھی نہیں جا سکتا، ویسے دور سے وہ اتنا خطرناک ہے، تو زوم کر کے دیکھیں گے تو بے ہوش ہو جائیں گے۔ اچھا، ایویں گل اے۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، آج دل کو سکون ملا ہے جی۔ اچھا جناب پریتم کمبوج صاحب، تہاڈے دل نوں سکون ملیا سی، بڑی خوشی ہوئی اے۔ ویری نائس جی، پریتم کمبوج آکھدے پئے نیں۔ عابد لالو، حافظ صاحب اور عباس بھٹی صاحب، عباس بھٹی ہوری تو عمان نیں، محترمہ صغریٰ بتول صاحبہ وی عرب نیں اور اسی پاکستان وچ ہاں۔ تے جیہڑا پریتم کمبوج اے پاکستان آ رہیا وے۔ اور میں پاکستان جدوں پریتم کمبوج نے آنا اے جناب، میں اتھوں سپیشل ایہنوں لون واسطے اوتھے جا کے تے پنگا ہوٹل توں میں ایہناں نوں کھانا کھوانا، پنگا ہوٹل توں، کیونکہ پنگا ہوٹل سانوں ریکمنڈ کیتا سانوں جناب حافظ ناصر صاحب نے۔ تے نوٹ۔ اچھا، ایہہ ہن کی لال بتی جی، کوئی وارننگ آ گئی نیں بھائی؟ باجی صغریٰ بتول، مرضی ہے تہاڈی، آپ کی مرضی آپ کی۔ اچھا جناب عباس بھٹی صاحب آکھدے پئے، آپ جتنا سر سے مذاق کر رہے ہیں تو اس نے جلد سے جلد براڈ کے سامنے آ جانا لائیو پہ۔ بالکل جی، اللہ کرے آ جاوے۔ اچھا پریتم کمبوج، پلیز حافظ انگلش میں، برو جی، انگلش، انگلش، ہاں جی۔ باجی صغریٰ بتول صاحبہ، مرضی ہے آپ کی۔ اچھا جی، حافظ ناصر صاحب، حافظ ناصر صاحب، نہیں کسے نوں توں ہن تیکر بولن دتا جے، ہن کوئی خیر۔ اچھا ویسے باجی صغریٰ بتول صاحبہ دی جیہڑی گل ہے نا، اوہدے وچ وزن ہوندا ہے۔ ہاں، عابد لالو کی آکھدے پئے نیں؟ عابد لالو کوئی احتجاج کر رہے نیں۔ خیر تاں ہے بھائی عابد لالو صاحب، کیوں احتجاج کر رہے ہو؟ تہاڈا کوئی میسج سکپ تے نہیں ہو گیا؟ ہاں جی، ہاں جی، جی کوئی نہیں، تہاڈا میسج سکپ ہویا، میرے احتجاج کیوں کر رہے ہو؟ اگر وہ آپ زوم کر کے دیکھ بھی نہیں سکتے۔ بالکل جی۔ عباس بھٹی صاحب آکھدے پئے، اگر وہ آپ زوم کر کے دیکھیں گے تو وہی بات ہوگی جو میں نے انکل بھائی سے کی ہے کہ ٹیپ ٹیپ کی۔ بالکل جی، بالکل ایسے طریقے۔ مینوں عباس بھٹی، میں بیٹھا سو ٹک ٹاک تے، تے میں آکھیا، عباس بھٹی ٹیپ ٹیپ کر۔ آہندا، یار انگل مارن لگے، تیری اکھ چ لگ جاوے تے فیر انج نہیں میں کر سکدا۔ بڑا اس دن اسی کوئی ساڈا مطلب 84 لے آنا جی۔ ایہہ دوسرا پریتم کمبوج نوں، پریتم کمبوج نوں 84 اسی پھراواں گے۔ بابا فرید وی جانا، کیونکہ داس کبیر، کبیر داس تے بابا فرید دے شلوک اکٹھے نیں، جیہڑے شلوک ایہہ صبح صبح سندا ہے پریتم کمبوج، اور بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے شلوک جیہڑے نیں، اوہ پریتم کمبوج سندا۔ پریتم کمبوج، سن رہیا تے دس نا ایہناں نوں، سندے ہو صبح صبح شلوک، سندے ہو کہ نہیں سندے ہو، ایہہ ضرور دسنا میں۔ ایہہ آکھدا ہے بابا فرید وی ایہنوں لے کے جانا۔ یار جو کچھ ہے بات باجی صغریٰ بتول نے ناپ تول کے کی ہے۔ حافظ ناصر، میرے لئی باجی صغریٰ بتول نے ویڈیو سینڈ کیتیاں اور میں اس گل نوں فیر اوہدے نال رلایا اور واقعی ناپ تول کے گل کیتی گئی جی۔ بالکل تسی ٹھیک آکھدے ہو۔ جناب، آکھدے پئے نیں عابد لالو کہ پریتم نوں 84 لے آنا جناب۔ اچھا عباس بھٹی، آپ نے اس کو ڈنکا ہوٹل سے کھانا کھلانا ہے۔ ڈنکا، ڈنکا۔ اچھا، ڈنگا، ڈنگا۔ اچھا جناب عباس بھٹی صاحب، بالکل جی، بالکل۔ بھائی، یہ ویڈیو چاہت کی نے سب بھائیوں کو سینڈ کرنا، وہ بھی تو دیکھیں ذرا۔ میں اس تے نا چاہت تے اک ویڈیو بناواں گا خود، ایہنوں وچ ایڈٹ کراں گا، جیویں اوہ بندے نے کیتی ہوئی سی ایڈٹ تے نال بہہ کے گلاں باتاں کر رہیا سی، ایویں میں گل بات پنجابی چ کراں گا تے نال چاہت نوں میں جیہڑا تساں خطاب دتا ہے چاہت نوں، اوہ وی نال میں گل بات کرنی ہے۔ سٹ چنگی ماری ہے باجی محترمہ صغریٰ بتول صاحبہ، باجی صغریٰ بتول کو سلوٹ ہے۔ لو جی، جی پنگا ہوٹل، بالکل جی پنگا۔ پریتم کمبوج، تہاڈا انتظار ہو رہیا جناب، تسی آ جاؤ فیر چھیتی چھیتی۔ منہ گھسن ورگا تے سر ہتھوڑے رنگا۔ اچھا جناب، پریتم کمبوج کو آپ نے لاوارث چوک کی بھی سیر کروانی۔ عباس بھٹی صاحب، بالکل جناب، میں جتنے جوگا ہو گیا پریتم نوں گھماواں گا۔ جناب بابا فرید اسی جاواں گے اور اس توں علاوہ سدگھرہ نوں میں لے کے جاواں گا۔ جیہڑے ساڈے کول ایتھے مقامات ہے نیں، مطلب اس طریقے دے ویکھن والے، اوہ اسی پریتم نوں ضرور وکھاواں گے۔ جناب آکھدے پئے نیں، حافظ جی پلیز انگلش میں برو بات۔ انگلش حافظ دی مک نہیں گئی تاں۔ ایک تو حافظ صاحب کی حکومت سے کلاس لگتی ہے، اوپر سے آپ نے لگائی ہوئی ہے۔ حافظ صاحب جائے تو جائے کہاں؟ اوپر سے آپ پنگا ہوٹل کے اوپر چلے گئے۔ جی شوکت بھٹی صاحب، ایسی کوئی وی گل نہیں۔ حافظ اک برانڈ بندہ ہے اور حافظ اک اچھا انسان ہے۔ جناب عابد لالو آکھدے پئے نیں کہ براڈ آج تو فل چل چل گئی ہے۔ بالکل جی، براڈ چل پروگرام ہو رہیا جی، پریتم کمبوج دے نام ہے اج دی براڈ۔ جناب پریتم کمبوج آکھدے پئے نیں، بھائی ہم گھر پر کھائیں گے۔ اچھا جی، گھر توں وی کھاواں گے کھانا، گھر توں ہی کھاواں گے، لیکن ہوٹلاں the test we تاں دینا ہے نا۔ گھر تاں فیر کھانا ہونا ہی ہونا ہے۔ میں کی کراں، حکومت وی ڈاڈھی تے میری بھین اوہ صغریٰ بتول وی ڈاڈھی۔ اچھا، اے باجی صغریٰ بتول، تیرا جیہڑا بھرا ہے نا، اوہنوں نہ کچھ آکھو، بڑا مظلوم ہے۔ عباس بھٹی، حافظ ناصر کے انگلش کے سولر بہت کم آ رہے۔ اچھا، ایویں جی، ایویں گل۔ عباس بھٹی صاحب، ایویں گل۔ عابد لالو آکھدے پئے نیں، ہائے جی انسان اللہ، گھر بھی کھائیں گے۔ جی ہائے جی، ان شاء اللہ تعالیٰ گھر بھی کھائیں گے۔ بالکل جی بالکل، ان شاء اللہ تعالیٰ اسے طریقے جی۔ حافظ بھائی، ہم آپ کے ساتھ ہیں، آپ کو، میرے بھائی کو کوئی تنگ بالکل نہ کرے۔ جی ہاں، فیاض عطاری صاحب، تہاڈی حافظ دی طرف ہو رہے نیں بندے آہستہ آہستہ۔ منہ ہتھ کھالے۔ اچھا، منہ ہتھ، بالکل جی ٹھیک۔ کالے کہ کھالے؟ اب چلا گیا۔ کون چلا گیا؟ نہیں جی، جاندا کوئی وی نہیں۔ انگلش جلدی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی ہیں، اچھا پیارا بھائی ہے میرا، ہیرو بھائی ہے، ہیرو لگتا ہے میرا بھائی۔ ہن باجی صغریٰ بتول صاحبہ، تسی ایہہ ہن اوہنوں ولماون دی کوشش کر رہے ہو۔ تساں جیہڑا خطاب، جیہڑا تسی چاہت فتح علی خان دا نام رکھیا ہے نا، اوہدا ہن کی بننا؟ پوری براڈ تے سن لیا لوکاں نے۔ اور اس بعد وچ مینوں ملیا تے میں چاہت توں اوہنوں میں آکھنا، حافظ ناصر صاحب عرف چاہت فتح علی خان ساڈے نال جناب ولاگ وچ نیں۔ پریتم کمبوج، کیسے ہو، کیسے ہو، کیسے ہو ہوٹل؟ کی آکھدے پئے ہو؟ پریتم کمبوج، مگر کھانا گھر پہ ہوگا۔ بالکل جی، کھانا گھر ہوسی جناب، گھر وی کھانا ہوئے گا۔ عابد لالو آکھدے پئے نیں، کھانا گھر ہی ہو ان شاء اللہ تعالیٰ۔ جی بالکل، کھانا گھر ہووے گا۔ نہیں بھائی، میں نے بھائی کا نام چاہت فتح علی خان نہیں رکھا۔ میں نے ان کو صرف اتنا کہا کہ شرارتی لڑکیوں جیسا ہے۔ میں نے اس کو ان کا نام چاہت ویتل کا نہیں رکھا، چاہت نام نہیں رکھیا۔ باجی صغریٰ بتول صاحبہ، ایہہ ہن سیاسی بیان تسی نہ دیو، ایہہ نہیں ہے اس طریقے، تسی سیاسی بیان نہ دیو۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، حافظ جی پلیز انگلش میں بات کرو۔ انگلش وچ گل کرو جی حافظ صاحب، تہاڈی انگلش دے پریتم کمبوج بڑا شدائی ہو گیا۔ میں نے چاہا تو پتیلی خان کے بارے میں بتایا کہ وہ کیسا ہے، اس کے بارے میں، چاہت فتح علی خان کے بارے میں بتایا کہ وہ کیسا ہے، اس کے بارے میں بتایا کہ میں نے کسی کا نام نہیں رکھا۔ اچھا بھئی، مطلب تسی دسیا کہ چاہت فتح علی خان دا جیہڑا منہ ہے، گھسن رنگا تے سر ہتھوڑے رنگا۔ ایہہ بالکل چاہت فتح علی خان واسطے گل ہوئی ہے، حافظ ناصر واسطے نہیں ہوئی۔ باجی صغریٰ بتول، تسی گنگوا تے مٹی لا رہے کہ تے تسی گونگلوآں توں مٹی لاہ رہی ہو۔ اچھا، حافظ بھائی کو خود ہی چاہت فتح علی خان کا نام رکھ لیا۔ ایویں گل ہے جی فیاض عطاری صاحب، اوہ بھلا ہن آپدا نام آپے رکھدا ہے؟ ایہہ کدوں تے نام آیا نا فیر، ایہہ خطاب ہے اوہناں دا۔ نہیں بھائی، سیریس میں نے نہیں کیا۔ آپ لوگوں نے کہا کہ میں نے بھائی کو نہیں کہا۔ چاہت فتح علی خان ان کا نام میں نے نہیں رکھا۔ باجی صغریٰ بتول، تسی صاف مکر گئے ہو۔ بہرحال، تساں سانوں جیہڑا آئیڈیا دتا نا، اسی تے پہلے لبھدے پئے سی بھئی حافظ نوں قابو کرن دا کوئی ساڈے کول طریقہ آوے تے گل کرے۔ فیاض عطاری صاحب آکھدے، باجی صغریٰ سچ کہہ رہی ہیں۔ عباس بھٹی آکھدے پئے نیں، پھر چاہت فتح علی خان کو گھسن الارنے کا تو فائدہ ہی نہیں ہے، وہ موس کسی کے سامنے کریں گے تو کسی خود بخود لگ جائے گی۔ اچھا، پرفارمنس۔ چوہدری سلیمان جی نہیں آ رہے۔ چوہدری سلیمان جی آ جان گے جی تھوڑی دیر توں بعد۔ پریتم کمبوج، مائی ڈیئر برادر ہیں جی۔ بالکل جی، اوہ وی تشریف لے کے آ جاندے نیں۔ جناب، خرم شہزاد، کی آکھدے پئے ہو جناب خرم شہزاد؟ بہت شکریہ۔ دنے مینوں کال کیتی ہے حافظ نے، پچھدا پیا بھئی کدے، تے اس ٹائم میں گڈی چلائی جاندا سی تے چنگی طرح کوئی گل بات نہ ہو سکی۔ مینوں نہیں پتا بھئی حافظ آ گیا، نہیں تے میں دنے ہی حافظ کول پہنچ جانا۔ پریتم کمبوج، یس۔ ایہہ جناب آکھدے پئے نیں، پریتم کمبوج، یس۔ کس گل تے یس؟ جناب، میرے کیا براڈ پر اردو ہی نہیں آتی؟ اچھا، براڈ تے کہندے اردو ہی نہیں مینوں تاں آندی، انگلش کی بولنی۔ پریتم کمبوج، پلیز چوہدری سلیمان برو جی۔ جی، چوہدری سلیمان تیکر تہاڈی شاید پہنچ رہی ہووے گل بات، آ جاندے نیں جی انشاءاللہ تعالیٰ۔ اچھا جناب، بڑیاں گلاں باتاں ہو گئیاں، اک تہاڈے نال سیریس گل وی شیئر کرنی، ضرور اس تے غور کرنا اور ضرور ایہنوں۔ پچھلے دناں چ اک میں ویڈیو اپلوڈ کیتی سی، اوہ اک میرے کول عورت آئی ہے جیہدی دو بچیاں گواچیاں ہوئیاں نیں اور 6 سال توں گواچیاں ہوئیاں، تے اوہنوں مل نہیں رہیاں۔ ایہہ میں ویڈیو پنجابی وسیب تے اپلوڈ کیتی ہے۔ سارے دوستاں نوں گزارش ہے اپنے گروپاں وچ اوہنوں شیئر کرو تاکہ نا اس بی بی the ایہہ جیہڑی ویڈیو اوہناں دی بچیاں تیکر، صاف ظاہر ہے ہن بچیاں نے، ہر کسے کول موبائل وی ہے، نیٹ وی ہے، اوہناں دی بچیاں تیکر ایہہ پہنچ جاوے اور اوہ ویکھ کے، چلو ماں روندی بلکدی نوں ویکھ کے اوہناں دے دل وچ رحم آ جاون تے اپنی ماں نوں کال کر لون۔ تے میں سمجھاں گا کہ اسی دنیا دا بڑا وڈا کم کر لیا کہ اک ماں بیٹی نوں ملا دتا۔ ٹھیک ہے، بچیاں کولوں ہو گیا، غلطی ہو گئی، جو وی ہو گیا معاملات، لیکن ہن چاہیدا تے کہ ماں تے فیر ماں ہے نا، اوہ تڑفدی دن رات۔ اج وی اوہ میرے کول آئی ہے کہ میری ویڈیو تسی لائی ہے تے کی بنیا، کوئی رسپانس آیا کہ نہ آیا؟ تے رسپانس زیرو ہی ہے۔ سارے دوستاں نوں گزارش ہے کہ اس ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کر دیو اپنے گروپاں وچ۔ اللہ پاک کرم کرے گا انشاءاللہ تعالیٰ۔ جی بالکل جی، تہاڈی عابد لالو صاحب، تسی نیک بندے ہو، اللہ پاک تہاڈی مہربانی فرماوے تے تہانوں کرم کرے ساڈے تے۔ حافظ ناصر صاحب، تہاڈے چلے گئے ہو؟ حافظ ناصر صاحب، ذرا براڈ تے ضرور تشریف لے کے آنا دوبارہ اور میری گل نوں غور نال سننا۔ عابد لالو صاحب، تسی اوہ جیہڑی میں ویڈیو لائی ہے نا، اوہ سکینہ دیاں بیٹیاں کی چلیاں گئیاں سی، اوہ اج فیر پچھن واسطے آئے ہن۔ سانوں چاہیدا کہ اسی جناب کردار ادا کریے۔ اسی ڈانس والیاں، مجرے والیاں تے نا ویڈیو نوں تسی شیئر کر دینے آں۔ جناب، اک واری میرے کہن تے اس ویڈیو نوں شیئر کر دیو، ہو سکدا کہ کسے ماں دا ہو جاوے، مطلب اوہناں دا کم ہو جاوے، جیہڑے کم دی پاروں اوہنے ویڈیو بنوائی سی۔ شوق کسے نوں وی کوئی نہیں ہوندا۔ انکل بھائی کمنٹ، بالکل جناب، کمنٹ میں تہاڈے شامل کر رہیا واں۔ حافظ ناصر تو انکل بھائی کے اتنے قریب ہیں جیسے منت ہے۔ لائق عباس بھٹی، کیا بات، انگلش میں کمنٹ شامل کر دتا ہے۔ ہائے جی، میں ساری دیکھی ہے۔ عابد لالو، تسی صرف ویکھی ہے، ویکھن دے نال ہن تہاڈا کم کی؟ تہاڈا ویکھنا کم نہیں آ، تسی ویکھ لئی، ہن تہاڈا کم آ کہ اوہنوں کسے نال شیئر کر دیندے، جیہدے نال مرضی کسے دوست نال شیئر کر دیو، جتھے کر دیو۔ اوہ ویڈیو چلدی چلدی ہو سکدا کالے پل، کراچی کیہڑی دور ہے، کسے دے سامنے چلی جاوے اوہ ویڈیو، اور لوگ اوہ جیہڑے اوہناں دی بچیاں نیں یا اوہناں دے دل وچ ایہہ خیال آ جاوے کہ ساڈی ماں روندی پھردی تے اسی اوہنوں فون ہی کر لئیے، تے اوہ جناب اپنا ثواب لکھیا جائے گا۔ گل کرن دا تے مقصد ہے۔ اور ایہہ انشاءاللہ تعالیٰ شیئر بھی کر دیتا ہوں۔ جی، بے حد شکریہ سارے دوستاں دا۔ اس ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا ہے۔ اوہدی جیہڑی دو بچیاں گواچیاں ہوئیاں نیں، شاہین تے دوسری اوہدی اک ہور بیٹی ہے، اوہناں دے تیکر ایہہ ویڈیو جاوے۔ چلو، اوہناں دے دل دے اندر کوئی تاں ماں نوں ویکھ کے ترس آئے گا نا، تے ماں نوں کال کر لین گے، اتے اوہناں the number وی لگا ہویا۔ اوہ ویڈیو نوں سارے دوست شیئر کر دین۔ حافظ کتھے چلا گیا؟ حافظ نوں یار تسی بھجا کے چھڈیا ساریاں۔ کنڈا کھڑکائی دا ہوندا، بوہا تروڑی دا نہیں ہوندا۔ حافظ ناراض ہو گیا تے حافظ نوں منانا ہی ایڈا اوکھا کم تاں خیر نہیں ہے، بہرحال فیر وی منانا تاں پوسی۔ جناب حافظ نوں۔ کملی والیا سوہنیا کر دے، کملی والیا سوہنیا سائیاں کر دے رحمت دان، بہت جلدی مل جائیں گی۔ عابد لالو، اللہ پاک تیری زبان مبارک کرے اور میری بھی عزت رہ جائے گی۔ بھائی، میں نے وہ ویڈیو کراچی تک پہنچائی ہے، کراچی کا دوست تھا، ادھر پہنچا دیا۔ عباس بھٹی صاحب، تہاڈا بے حد شکریہ، تساں صحیح رول ادا کیتا ہے۔ انشاءاللہ تعالیٰ فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ ہیلو حافظ جی، حافظ کتھے چلا گیا جی؟ پریتم کمبوج تہانوں واجاں مار رہے نیں، آؤ نا واپس وچ میدان دے۔ عباس بھٹی آکھدے پئے نیں، جات الفات خان کی تصویر براڈ پہ سامنے لائیو لے آئیں، حافظ ناصر صاحب خود بخود براڈ پہ آ جائیں گے۔ اوئے، چاہت فتح علی خان دی تصویر، جناب، چاہت فتح علی خان کسے تعارف دا محتاج نہیں۔ اچھا یار، میں حیران ہاں کہ اس بندے نے لوٹا لوٹا، اک چھوٹا لوٹا، وڈا لوٹا، ایہو جیہے گانے گا کے یار اوہ فیمس ہو گیا۔ میں حیران اس گلوں ہاں بھئی گانے وی کوئی نہیں۔ حافظ جی پلیز، حافظ واپس آؤ۔ پریتم کمبوج جی تہانوں یار آکھدے پئے نیں تے واپس آؤ نا، کوئی گل بات کرو۔ بھائی آپ ناراض ہو گئے نا جائیں، میں نے آپ کا نام چاہت فتح علی خان نہیں رکھا، آپ پلیز ناراض نہ ہو۔ ہن تاں صغریٰ بتول صاحبہ وی تہانوں نا آکھدی پئی بھئی تسی ناراض نہ ہووو۔ انہاں نے اپنے الفاظ واپس لے لئے نیں بھئی انہاں نے نام نہیں رکھیا، اور واقعی انہاں نے نام نہیں رکھیا۔ ایہہ نام تاں اساں اگے چک دتا کم نوں۔ باقی انہاں نے تاں تہانوں چاہت فتح علی خان دیاں ورائٹیاں تے کوالٹیاں گنائیاں بھئی تے انہاں نے تاں نام نہیں رکھیا اور حافظ دل تے لے گیا۔ کملی والیا سوہنیا سائیاں، کر دے رحمت دان، میں مجبور نماݨا، کڈھ لئی دکھاں میری جان۔ تیرے ذکر جناب، تیرا ذکر، ذکر تیرے نوں رب سوہنے نے دتی او وڈیائی۔ ذکر تیرے وچ رجھے رہندے جن ملک انسان۔ ذکر تیرے وچ رجھے رہندے جن ملک انسان۔ بے حد شکریہ تہاڈا۔ اور جتنے کہ احباب ہو، میں تہانوں اک واری فیر گزارش کر رہیا، خیال ٹی وی تے تھوڑا خیال کرنا، اور جیہڑی ویڈیو ہے نا، اس پنجابی وسیب تے اس مائی دے نال پئی، اوہنوں زیادہ توں زیادہ شیئر کر دینا۔ دانا ہر کوئی ہو جاندا اے، رج نوں ہوندا چج، کم ظرفاں بد ذاتاں نوں وی پیسہ لیندا کج۔ عباس بھٹی کی آکھدے پئے نیں؟ عباس بھٹی آکھدے پئے نیں، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ نہیں حافظ بھائی دل پہ نہیں لے گیا، وہ بچوں کو ٹائم دے رہا ہے نا، بہت دنوں کے بعد آئے ہیں تو پھر بچوں کے ساتھ باتیں واتیں کر رہے ہوں گے، اس لیے۔ جی گلاں منہ نال کرنیاں نیں تے کناں نال ایہہ سننیاں نیں تے کردے رہون اوتھے۔ اسی تے نہیں آکھدے پئے، میسج تے چھڈن نا بھئی میں ہاں یا چلا گیا یا کیویں، دس کے تے جاون نا۔ ایہہ تاں جناب سدھی سدھی ناراضگی اس طریقے بندی پئی کہ ہو سکدا جی حافظ ناراض ہو گیا ہووے اور دل تے گل لے گیا ہووے۔ جناب، دل تے گلاں نہیں رکھی دیاں ہوندیاں اور نہ ہی میدان چھڈ کے بھجی دا ہوندا ہے جناب۔ اچھا جناب، بالکل جی، سبحان اللہ جی۔ میں دو چار، ایہہ سچ ہے، ایہہ وڈا سچ ہے۔ میں جھوٹا، توں جھوٹا، اسی آں سارے جھوٹے۔ کوئی وی کسے دا دردی نہیں جے، کوئی نہیں کسے دا ساتھی۔ پے گیا بھائی چارہ چلھے، ہر کوئی وکھو وکھ ہے۔ پے گیا بھائی چارہ چلھے، ہر کوئی وکھو وکھ ہے۔ جناب، ایہہ سچ ہے، ایہہ وڈا سچ ہے۔ میں جھوٹا، توں جھوٹا، اسی آں سارے جھوٹے۔ کوئی وی کسے دا دردی نہیں جے، کوئی نہیں کسے دا ساتھی۔ پے گیا بھائی چارہ چلھے، ہر کوئی وکھو وکھ ہے، ہر کوئی وکھو وکھ ہے۔ جناب، بے حد شکریہ تہاڈا، جتنے کہ براڈ تے لوگ ہو۔ پاگل سن اوہ کہہ گئے جیہڑے، پاگل سن اوہ کہہ گئے جیہڑے، کٹھ لوہے دی لٹھ ہے۔ آپو اپنی راہ ہے سب دی، آپو اپنا پینڈا۔ آپو اپنی راہ ہے سب دی، آپو اپنا پینڈا۔ اور مان تران وفا دے معنی کوئی وی ایتھے جاندا نہیں۔ مان تران وفا دے معنی کوئی وی ایتھے جاندا نہیں۔ اک نہیں، دو نہیں، ساریاں رل کے انھی پائی۔ اک نہیں، دو نہیں، ساریاں رل کے انھی پائی، رل مل لٹ مچائی۔ رل مل لٹ مچائی، اپنی اپنی تھاں تے رہ گئے، کسے وی کیتی گھٹ، کسے وی گھٹ نہیں کیتی۔ جس دے ہتھ جو آیا لے گیا، بھاویں ککھ سی لکھ سی۔ ذمہ دار ہاں سارے من لو، اس گھر دی بدحالی دے۔ کسے وی گھر دے اجڑن دے لئی اینی گل ہی کافی ہے۔ سوچو سمجھو، آؤ رل مل کے۔ جناب، اپنے گھر نوں ودھ کے اج سنبھال لئیے، کیوں جے گھر ہی امن امان دی تھاں ہے۔ ساڈا مان تران ہے، ساڈی شان سیان ہے، ساڈی شان سیان ہے۔ بھئی چلے گئے ہو جناب سارے، مینوں وی نال لے کے جانا۔ وڈی سڑک دے دوواں پاسے اچیاں اچیاں ہٹیاں۔ جناب، میں دو چار شعر پیش کرنے نیں، ایہناں نوں رلا آپے لویا، ایہناں دی مطلب آپے کڈھ لویا۔ تے شعر تسی جتنے کہ احباب براڈ توں اک اک میسج کرو نا، چلے تے نہیں گئے؟ میرا خیال ہے وگ گئے۔ اچھا، تھلے میسج آئے پئے نیں۔ جناب، کی آکھدے پئے ہو؟ میں نے کہا کہ وہ ویڈیو میں ڈاؤن لوڈ کر کے میرے ہسبینڈ کا فزیکل بنا ہوا ہے، میں اس پہ اپلوڈ کر دوں گی۔ اچھا جی، حافظ بھائی کی حکومت ڈاڈھی ہے اس لیے، فیاض عطاری صاحب آکھدے پئے نیں۔ جناب، ساریاں دی ڈاڈھیاں نیں، وچوں سب دا حال برابر۔ حافظ جی، please come to it. واہ جی واہ، کمالاں کمالاں۔ فیاض عطاری صاحب، بے حد شکریہ تہاڈا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، بھائی واہ، بھائی واہ، کیا ہے، بہت خوب، بہت اچھے۔ بھائی، میں نے ایک ہی کمنٹ دو بار کیا، آپ نے نہیں پڑھا۔ جی میں پڑھ لیا جی کمنٹ تہاڈا، کیوں نہیں پڑھنا میں؟ کمال است۔ نمبردار کہاں؟ نمبردار ایتھے ہی ہے جی، حکومت دے گوڈے کول۔ جی حافظ بھائی، آپ واپس آ جائیں، نہیں تو میں چاہت فتح علی خان کو آپ کے گھر بھیج دوں گی، کہوں گی کہ میرے بھائی کو گانا سنا کے آئیں۔ جی اوہدی 6 لکھ ڈیمانڈ ہے۔ واہ جی واہ، کمال بھٹی صاحب، کیا کہنے جناب تہاڈے۔ پریتم کمبوج، ہم ہیں جی۔ پریتم کمبوج، تسی ہو تے اسی ہیں۔ جناب فیاض، ہم سب براڈ پہ ہیں۔ بے حد شکریہ۔ عباس بھٹی، استاد، استاد، عزت معاف استاد۔ فیاض، ہم ہیں۔ بالکل جی، تسی ہو۔ بھائی جان، جو حافظ ناصر کے ساتھ ہو چکا ہے نا، ابھی وہ چاہت فتح علی خان کو مل کے ہی آئیں گے، جتنا آپ نے غصہ چڑھا دیا ہے۔ حافظ بھائی کتھے چلے گئے؟ پریتم کمبوج، چوہدری سلیمان جی کام، چوہدری سلیمان دا کوئی پتہ نہیں لگدا پیا جی کتھے گئے۔ عباس بھٹی بھائی، ہم نے آپ کو ایک ریکویسٹ کی تھی کہ نمبردار کی ویڈیو اپنے اچھا والی مجھے سنائیں بنا کے چینل پر۔ اوئے نمبردارا، نمبردار۔ جناب، میں ہن آواز ماری، اللہ کرے تے سن لوے، میاں وڈا بندہ، سندا وی تے گھٹ ہے۔ اچھا جناب، ساڈے دکھ نیں دکھ انہاں دے خوشی دے سانجھے دار۔ میں پچھنا واں ایہہ تے دسن، بھکھ ننگ کی شے ہوندی ہے، دکھ بیماری کی ہے؟ اچھا جناب، بے حد شکریہ تہاڈا۔ نمبردار نوں میں آواز ماری ہے، نمبردار آ جاندا۔ نمبردار شودے کتھے جانا ہے؟ میں تے توں، میرے شعر اثاثے تیرے، سانجھے دکھ نیں تیرے میرے۔ اسیں آں اکو راہ دے راہی، پیریں چھالے دین گواہی۔ اسیں آں اکو راہ دے راہی، پیریں چھالے دین گواہی۔ میرا گھر وی گھپ ہنیرا، تیرا وی سنجا ہے ویہڑا۔ تیریاں اکھاں چوں لہو ڈھلے۔ اچھا بھائی، نمبردار کو بلا لیں، نمبردار آ رہیا جی، اور وہی سنا دیں جو اس دن سنایا تھا۔ میں اوہنوں سد رہیا جی۔ نمبردار کو بلائیں براڈ کے۔ نمبردارا، اے نمبردار۔ اوہ ایں سائیں گیا، نماشاں نال اوہنوں ڈاٹ پئی کھڑی۔ نویں گل سن لو کہ سائیں گیا۔ ہن چھتا پیو سی، سمنا اس کیا۔ اچھا، میرے شعر اثاثے تیرے، سانجھے دکھ نیں تیرے میرے، اسیں آں اکو۔ سائیں گیا، اوہ ایویں چھتا پیا، سمنا اوہنوں نماشاں نال ڈاٹ پئی کھڑی۔ پتہ کر کے آئے ہو تسی؟ جی سائیں گیا، نہیں تے فیر آ جاندا، جے سائیں گیا تے فیر ربو آئی اے۔ نمبردار کو بلائیں براڈ میں، نمبردار لگدا سائیں، نمبردار آواز مار حافظ بھائی نوں۔ حافظ بھائی، میرے شعر اثاثے تیرے، سانجھے دکھ نیں تیرے میرے، اسیں آں اکو راہ دے راہی، پیریں چھالے دین گواہی۔ میرا گھر وی گھپ ہنیرا، تیرا وی سنجا ہے ویہڑا، تیریاں اکھاں چوں لہو ڈگے۔ چلو جاؤ فیر۔ میرے وی ٹھنڈے نیں چلھے، توں ایں جگر جیکر بکھ دا ڈنگیا، سولی لوڑاں مینوں ٹنگیا، سولی لوڑاں مینوں ٹنگیا۔ توں میتھوں، میں تیتھوں وکھ نہیں، میتھوں کیویں تیرا پکھ نہیں، کیویں نہ تیری خیر مناواں بھاویں۔ جی نمبردار تے کوئی نہیں نے بھائی آیا، بابا آ گیا نے۔ اچھا، وہ نہیں سوتا، اس کو بسترے سے نکال کے لے آئیں۔ نمبردار کو بلائیں کہ براڈ کے اوپر جھگڑا ہو گیا ہے، تم منہ میں سو رہے ہو، جلدی آؤ، جلدی، اور پھر آئے گا۔ نمبردار نوں یار اک سد مار۔ نمبردار کو بلاؤ کہ براڈ کے اوپر جھگڑا ہو گیا ہے۔ جی شوکت بھٹی صاحب ہن۔ واہ واہ، عباس بھٹی اور شوکت بھٹی۔ جناب، ہن اٹھا کے لئی آؤندے آں۔ ویلا سب توں وڈا منصف، معاف کدے نہیں کردا۔ اگا لگوں، ایتھوں لگ جا۔ ویلا سب توں وڈا منصف، معاف کدے نہیں کردا۔ جیہڑا قدر نہ جانے ایہدی، فیر ایہہ ہاواں بھردا۔ اوہدے نال جو قدم ملا کے ٹریا پھلیا پھلیا، ساتھ نہ دیون والا اس دا جا مٹی وچ رلیا۔ جناب، کی آکھدے پئے او؟ بابا موندا آئے کی بیٹھا ہویا؟ بابے موندے سے ہی کچھ سنوا دے، بابے موندے کول ہی سنوا دینے آں جی۔ السلام علیکم محمد فیاض عطاری صاحب، بھائی جان کیا حال چال ہیں؟ ٹھیک ٹھاک ہو؟ ٹھیک ہیں، شکر جناب، شکریہ، شکریہ جناب، شکریہ۔ با ملاحظہ ہوشیار، اچھا، با ادب، با ملاحظہ ہوشیار تشریف لا رہے ہیں نمبردار۔ اچھا جناب، اے شوکت بھٹی صاحب جناب، بڑے با ادب، با ملاحظہ ہوشیار تشریف لا رہے ہیں نمبردار۔ نمبردارا، الحمدللہ۔ کی آکھیا سو؟ بلال، میں کہوں اٹھا تے گل۔ اوہنوں فون چ مار بڑیا۔ ہن ویکھو نمبردار آندا کہ نہیں آندا۔ حافظ، کدے گئے ہو حافظ؟ عباس آ، آ نمبردارا۔ کاسا پھد کے۔ پھد کے نہیں ہوندا، پھڑ کے ہوندا ہے۔ کاسا پھد کے نہیں ہوندا، پھڑ کے ہوندا ہے۔ اچھا جناب، ایہہ نمبردار دی اڈیک وچ میں وی اپنیاں گلاں بھل بیٹھا، بہرحال نمبردار نہ آیا، آ جاندا ہے۔ لکھاں دیوے بجھ گئے نیں تے لکھاں بھڑک رہے نیں۔ بوٹے آس امید دے لکھاں کھڑے گڑے بنا سک گئے نیں۔ اچھا جناب، بھائی جان، ہم سب مل کر مدد کریں گے حافظ ناصر کے ساتھ، میرے خیال میں وہ ناراض ہو کے چلے گئے۔ جناب، ساریاں آپاں حافظ ناصر نوں ٹارگٹ جو بنا لیا تے حافظ ناصر ناراض ہی ہونا۔ جناب، کسے بندے دا ساتھ نہیں دتا، انت حافظ ناراض ہو کے چلا گیا۔ نمبردار دی حکومت وی ڈاڈھی۔ بالکل جی، حکومتاں دے سارے ڈر نیں اور ایہہ حکومتاں ہی رڑک لیا۔ اچھا جناب، اوہ واقعی ہی ناراض میرا خیال ہو گیا ہے اور کسے کول نمبر ہے تاں اوہنوں کال کر دیو جی، نہیں تاں فیر میں اوہدی کوئی منت کرساں۔ جناب، اوہ ناراض ہی ہو گیا۔ آپاں ساریاں نوں نا، مطلب، اوہ باجی صغریٰ بتول نوں تاں کچھ کہہ نہیں سکدا کہ اوہ بھین ہے۔ اوہنے کاوڑ فیر ایویں کڈھی کہ چپ کر کے اوہ سائیڈ کرا گیا۔ میں نے دیا ساتھ حافظ بھائی کا۔ فیاض عطاری صاحب نے کوئی ساتھ دتا تے تھوڑا گھنا، لیکن اوہنوں لگا کہ سارے میرے جناب متعلق گل بات، حالانکہ آپاں تاں چل کر رہیا سی، مذاق کر رہیا سی نا، محض اک مذاق دی حد تیکر آ، حافظ نال کوئی ایسی گل۔ خوارے اوہ نہ ناراض ہویا ہووے تے ایہہ گلاں کر کے اوہنوں آپاں ناراضگی تے پکا ہی نہ کر چھڈیے۔ مینوں لگدا ہے کہ اوہ ناراض نہیں ہوئے گا، اوہ بندہ ناراض ہون والا ویسے ہے نہیں، باقی ہو وی سکدا ہے جناب، لیکن میرا دل نہیں مندا۔ میرا دل نہیں مندا۔ میں ساتھ دیا حافظ نے، حافظ دا جناب فیاض عطاری صاحب نے۔ اور جی عباس بھٹی صاحب آکھدے، اب افسوس نہ کریں، حافظ ناصر ناراض ہونے والا آدمی نہیں ہے۔ اچھا جناب، ہوون والا تو نہیں ہے، تو وہ راضی ہوئے گا۔ اچھا جی، نمبردار دی حکومت وی ڈاڈھی ہے جی، بالکل ایویں گل ہے۔ صرف ناراض ہونے والا آدمی نہیں ہے تو وہ راضی ہوگا جب سب لوگ مل کے اس کا کیک کاٹیں گے۔ اے لے، حافظ آؤ آ گیا۔ اللہ دی قسم میں ناراض نہیں ہاں۔ او آیا کھڑوتا نے جی حافظ ناصر صاحب۔ اسی تاں آکھیا جی حافظ ناصر صاحب ناراض ہو کے چلے گئے نیں اور افسوس اسی کر رہے سے جناب، پر توں ناراض نہیں ہوندا، ناراض نہیں ہوندا تے مڑ گسونو ہوراں آنگر منہ چ ہتھ فتح علی خان دا ہی۔ جے حافظ توں ناراض نہیں نہ ہویا تے یقین کر جا، دوجی وے قسم کھادی، اسے دی سونہہ ہئی، اوندا گھسون رنگا ای منہ ہئی، آ شاد فتح علی خان۔ لیکن تینوں اسی نہیں آکھیا، ایہہ تے اک محض دل لگی آہی۔ گورا رنگ توں کیڈے سوہنے لگدے، گورے رنگ نوں کیڈے سوہنے لگدے نیں، کناں دے وچ پائے جھمکے چاندی دے۔ بچے موبائل پہ گیم کھیل رہے ہیں، مٹ LCD پہ ابراڈ دیکھ رہا ہوں۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ اج وی روہی دے لشکارے آؤندے نیں، خواجہ صاحب جیہا رنگ چڑھایا اے، خواجہ صاحب نے جیہا رنگ چڑھایا اے۔ اور کی آکھدے پئے او جناب؟ حافظ ناصر حرام، حافظ ناصر صاحب مل، کی ہے، کٹ وی گیا پتہ نہیں۔ کیک کا نام لیا تو حافظ بھائی بھی حاضر ہو گئے۔ اچھا، کیک حافظ نوں صبح میں میاں کھوا دیساں براڈ تے، اگر میرے نال وعدہ کرے بھئی میں براڈ تے آواں گا، ایتھے بیٹھ کے گل بات اسی کراں گے، کوئی چل پروگرام، تے کیک لیانا میری طرفوں، کیک ہو گیا۔ پکی ٹھکی بات ہے، حافظ دا کیک میری طرف ہو گیا۔ خورے میں صبح حافظ نوں لبھ کے ایہدے نال ولاگ بناواں۔ چپ چپیتے بیٹھے لوکو، سوچو کھاں، کیہڑا ہور عذاب اڈیکی جاندے ہو؟ آہلنیوں کڈھ دتے اس ہنیری نے، خبرے کیہڑے کیہڑے پنچھی کدے گئے، خبرے کیہڑے کیہڑے پنچھی کدھر گئے۔ حافظ ناصر صاحب بہت کیوٹ اور نائس آدمی، بہت اچھے آدمی ہیں، وہ ناراض ہونے والے نہیں۔ آپ کو کدھر سے پتہ چلتا ہے کہ وہ کدھر سے ناراض ہوتے ہیں؟ کہیں سائیڈ سے، وہ ناراض ہونے والے نہیں ہیں۔ مصری ہیں، مصری۔ ایویں گل ہے عباس بھٹی، ایویں گل ہے۔ ایہہ گلاں تے تینوں اوہ حافظ نوں نہیں آون دیندیاں پئیاں گا۔ اج وی، اچھا جناب، ایہدے انکھاں والے پتر جیوندے نیں، ایہدے انکھاں والے پتر جیوندے نیں، ایہناں دھرتی ماں نوں روون نہیں دتا، ایہناں دھرتی ماں نوں روون نہیں دتا۔ اور مڑ کے ٹھیڈے کھاندا اے اوہ عمراں دے۔ پریتم کمبوج، میں نہ وگ گیا۔ مڑ کے ٹھیڈے کھاندا اے اوہ عمراں دے، جیہڑا وی چڑھدا اے ڈھاک شریکاں دی، جیہڑا وی چڑھدا اے، بابا سندا پیا؟ مڑ کے ٹھیڈے کھاندا اے اوہ عمراں دے، جیہڑا وی چڑھدا اے ڈھاک شریکاں دی۔ اور میری جاچے اوہ بندہ خوش قسمت ہے، جیہڑا ایتھے اپنا آپ پہچان لوے، جیہڑا ایتھے اپنا آپ پہچان لوے۔ ہم سب مل کے حافظ ناصر سے معذرت کرنے والے تھے کہ اوپر سے حافظ صاحب آ گئے، بعد میں ہم پھر بھول گئے۔ جی شوکت بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا۔ میری جاچے اوہ بندہ خوش قسمت ہے، جیہڑا ایتھے اپنا آپ پہچان لوے۔ اور سانجھ سلوک نہیں لبھنا تینوں پنڈاں جیہا، سانجھ سلوک نہیں لبھنا تینوں پنڈاں جیہا، شہر دے وچ گھر لے کے اوکھا ہو جاسیں۔ بالکل جی، سچی گل ہے۔ اور پریتم کمبوج، کتھے چلے گئے ہو؟ آؤ نا وچ میدان دے، تسی ابیات وی اچھی تشریح کردے ہو۔ اور جینوں دل دا سکھ سکون ہی نہیں ملیا، جینوں دل دا سکھ سکون ہی نہیں ملیا، کی کرسی اوہ دنیا دی اس دولت نوں، کی کرسی اوہ دنیا دی اس دولت نوں۔ اور بن کدے نہیں رکھدے غیر سہارے دی۔ بھائی سندے پئے ہو کہ وگ او؟ اک زیرو مینوں نظر آ رہیا نے۔ بن کدے نہیں رکھدے غیر سہارے دی، جنہاں اپنے رستے آپ بنائے نیں۔ حافظ ناصر کو منانا اور روٹھی ہوئی حکومت کو کھانا کھلانا ایک جیسا ہی ہے۔ اوئے ہوئے، عباس بھٹی، تینوں بڑے تجربے نیں۔ اجے تے حکومت دا توں حکومت نوں فالو we نہیں کیتا، تجربہ پہلے سکھ گیا۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، حافظ بھائی جان بوجھ کے چپ کر گئے تھے، یہ چیک کرنے کے لیے کہ کوئی میری کمی محسوس کر بھی رہا ہے براڈ پہ کہ نہیں۔ بالکل جی، سانوں کمی تے محسوس ہوندی ہے حافظ دی، اور پریتم کمبوج وی میرا خیال ہے چلا گیا، اوہدی وی کمی محسوس ہو رہی ہے۔ بن کدے نہیں رکھدے غیر سہارے دی، جنہاں اپنے رستے آپ بنائے نیں۔ اور گلاں دے وچ اک دوجے توں وادھو نیں، گلاں دے وچ اک دوجے توں وادھو نیں، کون کھرا تے خبرے کیہڑا کھوٹا اے، کون کھرا تے خبرے کیہڑا کھوٹا اے۔ اور ون سونے موڑ بدلدا رہندا اے، مکن دے وچ نہیں آوندا پینڈا آساں دا، مکن وچ نہیں آوندا پینڈا آساں دا۔ آج تو روٹھی حکومت نے بھی کھانا کھلا لیا ہوگا، لیکن حافظ ناصر صاحب بہت مشکل سے راضی ہوئے ہیں۔ جی عباس بھٹی صاحب، تسی حافظ ناصر نوں کچھ نہ آکھو تے میں آہنا چنگی گل ہے۔ تسی جناب کوئی میرے نال کر لو سدھی ڈنگی، حافظ نوں نہ کچھ آکھو۔ حافظ تے مڑ اگلے دا اخیر ہی نہیں ویکھی دی ہوندی، بندہ کمڑی جس نے۔ قاری نے تے ایہو سوچ کے پڑھنا ہے، کوئی سر دی گل تاں ہوسی شعراں وچ۔ اور اک پاسے مشروب زمانے سارے دے، میرے پیارے دیس دا گنا اک پاسے۔ جیہنوں ویکھو بھجیا نسیا پھردا اے، اللہ جانے کی ہویا اے لوکاں نوں۔ اوہنے بھاویں اکو رکھ ای وڈھیا اے، خبرے کنے پکھو روندے بیٹھے نیں۔ اور بولن والے بھاویں چپ سہیل لون، سچ لکھاری نے تے لکھدے رہنا اے۔ تاں جے چانن ملدا رہے حیاتی نوں، شرم دا دیوا بالی رکھیا کر۔ اچھا جناب، کدے چلے گئے او؟ واہ جی واہ۔ جناب، تسی مہربانی جی، تساں اس شعر تے واہ واہ آکھی چا۔ شعر تے میں بڑے بڑے وچ قیمتی پڑھ گیا واں۔ اپنے گھر وی انج وچارا پھردا اے، آیا ہووے جیویں دیہاڑی دار کوئی۔ ہوئے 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 ہوئے۔ حافظ ناصر واسطے شعر آ، لیکن حافظ ناصر دی براڈ تے میاں کوئی نہیں۔ اپنے گھر وچ انج وچارا پھردا اے، آیا ہووے جیویں دیہاڑی دار کوئی۔ تائیوں تے اک دوجے اتے وسدے نیں، آپس دے وچ ڈھیر پرانے واقف نیں۔ اور تاں جے چانن ملدا رہے۔ اچھا، اوہنوں جے عزت دا جینا راس نہیں، مرن دے بارے ای کجھ سوچ کے ویکھ لوے۔ لگدا اے جے وس کوئی تے لا ویکھو، خیر تے شر دا جھگڑا ودھیا جاندا اے۔ جیو جیو، کمالاں ہو گئیاں جناب، براڈ نیڑے نیڑے آ رہی، اس واسطے میں شاعری شروع کر دتی اے۔ جیہڑا چوکھا داڑھی کولوں ڈردا اے، نیٹو کولوں پڑھ کے آیا ہونا اے۔ اور اوہدوں ایدوں ودھ کمزوری کیہڑی ہونی اے؟ لکھنا پڑھنا وی ہن اوکھا لگدا اے۔ کوئی لطیفہ ای سنا دیو۔ لطیفہ جی لطیفہ، ایہہ لطیفہ گھٹ آ جیہڑا باجی صغریٰ بتول صاحبہ نے سنایا لطیفہ، سانوں لگدا بھئی گھٹ آ لطیفہ۔ ایہہ لطیفہ تاں نواں لطیفہ ہا اور بڑا فیمس ہو گیا جناب ایہہ لطیفہ۔ جناب، تہانوں اک میں اطلاع وی دینا چاہنا، 22 تاریخ نوں رات نوں براڈ ہونی اے۔ 22 تاریخ نوں بڑے بڑے وڈے شاعر آ رہے نیں، پاکستان دے بڑے شاعر، بڑے وڈے شاعر، شریں والا موڑ، اوتھے مینوں وی خصوصی دعوت دتی گئی اور اوتھے جا کے میں براڈ لائیو کرنی۔ تسی سارے دوستاں لائیو تے ضرور تشریف لے کے آنا اے اور اس لائیو نوں شیئر وی کرنا اے۔ بڑے بڑے وڈے نام آ رہے نیں، شبیر شاہد صاحب اور اس توں علاوہ خضر محسن صاحب اور اس توں علاوہ اپنا جناب عنبر بخاری صاحب تے سید پیر فدا حسین بخاری۔ حافظ جی، کم ٹو بیک۔ پریتم کمبوج چلا گیا سے توں؟ کتھے چلے گئے سو؟ تے جناب، اوہ مشاعرہ ہونا اے اوتھے تے اوہ تسی آپاں براڈ تے ویکھ سکاں گے۔ براہ راست تسی جناب ویکھ سکو گے اپنے پنجابی وسیب یوٹیوب چینل توں۔ خیال ٹی وی تے اک ویڈیو اپلوڈ کیتی اے، سارے دوستاں نے ویکھنی اے۔ مدھم ہوون لگ پیا چانن اکھیاں دا، رات ڈھلے کجھ سوچ کے اینا رویا ہاں۔ لطیفہ سنا دیو جی۔ لطیفہ عباس بھٹی توں وڈا لطیفہ ایتھے اپنی براڈ تے مینوں کوئی نہیں لگدا۔ اور جناب اوہ لطیفہ تہانوں سنا دیندے نیں۔ تے حافظ ناصر صاحب، ناراض نہ ہویا جے تسی جناب، اسی تہاڈی منت کرنے آں۔ تے کم ٹو حافظ جی۔ حافظ ناصر ویکھ رہیا اے، ایہہ پکی بات اے، حافظ ویکھدا ضرور پیا جناب سانوں، لیکن گل بات نہیں کرنا چاہندا، فیر حافظ دی اپنی مرضی اے، اسی کی کہہ سکنے آں جناب حافظ نوں۔ ٹائم وی، ویلا وی ختم ہو رہیا اے۔ پریتم کمبوج نال اج میری دنے گل بات ہوئی اے، ہم حاضر ہیں۔ جی فیاض عطاری صاحب، بے حد شکریہ۔ پریتم کمبوج نال میری گل بات ہوندی رہی، میں اوہناں دے کلچر دے بارے اوہ گلاں باتاں کردا رہیا۔ اوہ مینوں کہہ رہیا سی کہ میں اک قبرستان دے وچ پھر رہیا۔ خرم شہزاد، السلام علیکم۔ وعلیکم السلام خرم شہزاد، welcome back ہو گیا تہاڈا۔ میں اکھے قبرستان وچ پھر رہیا۔ میں پچھ رہیا کہ تسی جلیندے ہو یا کہ دفنیندے ہو؟ تے کہہ رہے سی کہ اسی جلینے آں۔ تے میں کہیا فیر قبرستان کیویں ہو گیا؟ جناب، اوہناں دا وی فیر صاف مٹی اے، زمین ای اے اور جلیندے نیں۔ ایہہ ساریاں جیہڑیاں گلاں باتاں اساں کرنیاں نیں، ان شاء اللہ تعالیٰ تہانوں پنجابی وسیب یوٹیوب چینل توں ملن گیاں۔ جدوں پریتم کمبوج آیا، اساں ایہناں کولوں ایہناں دے کلچر دے بارے ضرور پچھنا اے اور ایہناں دے تہوار دے بارے ضرور پچھنا اے کہ ایہناں دے تہوار کی ہوندے نیں، ایہہ کس طریقے اپنے تہوار منیندے نیں اور ایہناں دا کس طریقے مطلب ہوندا وے، معاملات ہوندے نیں۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، پلیز حافظ جی۔ حافظ جی، واپس آ جاؤ جناب۔ خرم شہزاد، تہاڈا ویلکم ہو گیا، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے ہو۔ تے جناب، ایہہ پریتم کمبوج ساڈے کول میرا خیال اتلے مہینے چ آ رہے نیں، 17-18 تاریخ نوں، تے ایہناں نوں اسی ویلکم آکھنا۔ اج دی براڈ پریتم کمبوج دے نام آہی۔ پریتم کمبوج نال میری کافی ساریاں گلاں باتاں ہوئیاں اور گل بند کرن واسطے دل بالکل وی نہیں کر رہیا۔ واٹس ایپ دے راہیں اسی گل بات کر رہے سی پریتم کمبوج دے نال، اور اک اچھا انسان اے۔ باقی اپنے مذہب ساڈا، اسی الحمدللہ مسلمان ہیں، ساڈے مذہب نوں کوئی نہ چھیڑے، اسی کسے دے مذہب نوں کوئی ایسی ویسی، سانوں وی کوئی حق حاصل نہیں۔ توں کیوں ڈھاویں مسجد میری، میں کیوں ڈھاواں مندر نوں، آ جا دوویں رل کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ آج کل تو پریتم لاہور کا ٹور چل رہا ہے جی، ہے نا جی؟ پریتم لاہور آ رہیا تے اوہدے واسطے ٹور ہوندا۔ فیاض عطاری، الحمدللہ صاف۔ جناب، کی آکھدے پئے او؟ خرم شہزاد بھٹی صاحب، بائے بائے جی، ہم بھی جا رہے ہیں، خدا حافظ جی۔ بالکل جی، خدا حافظ۔ پریتم کمبوج صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے رکے رہے اتنی دیر اور ڈھیر ساری محبتاں فرمائیاں، تہاڈا بے پناہ شکریہ۔ مڑ کے ساری عمر اوہ ویلا بھلدا نہیں۔ اک واری میں اپنے آپ تے ہسیا ساں، اک واری میں اپنے آپ تے ہسیا ساں۔ حافظ جی، اللہ حافظ جی۔ ویکھن والی اکھ جے ہووے راہی دی، راہ وکھاون لئی اک جگنو کافی اے، اور اپنے آپ دے وچ تے مینوں آون دے، فیر میں تینوں اپنے بارے دساں گا، فیر میں تینوں اپنے بارے دساں گا۔ اور باہر عمر گزار لئی تے ہوش آئی، اپنے آپ نوں اپنے اندر لبھنا سی، اپنے آپ نوں اپنے اندر لبھنا سی، اور ایہناں بارے بھل کوئی نہیں دنیا نوں۔ پریتم، آج کل لوہڑی کا تہوار منا رہے ہیں۔ کیہدا؟ لوہڑی، اوہ کی ہوندا اے؟ جناب عباس بھٹی آکھدے پئے نیں، حافظ ناصر کارڈ، براڈ پہ آنا جانا اور چھوٹے بچوں کو سکول زبردستی بھیجنا ایک۔ عباس بھٹی، گل تاں بالکل پتے دی کیتی۔ پریتم، پلیز حافظ جی، my dear brother نہیں ہو جی؟ جی اوہ ہے تے سہی، لیکن اوہ ناراض ہوئے بیٹھے نیں۔ اک یس اور نو۔ جناب، یس تے نو آکھدے پئے، مینوں آکھ دیو جی، تسی میرے برادر ہو یا نہیں ہو؟ حافظ ناصر صاحب، اگر ہو تو آؤ نا وچ میدان دے۔ اچھا جناب، اوہ تہوار کیہڑا چل رہیا اے؟ تہوار تہاڈا کیہڑا چل رہیا اے پریتم کمبوج؟ کیہڑے تہوار دی گل کیتی اے فیاض عطاری نے؟ فیاض عطاری نے کیہڑے تہوار دی گل کیتی؟ دتی اک درویش مثال سیاست دی، لاوارث مٹیار تماشا بن گئی اے۔ جناب، ویلا ساڈے کول 3 منٹ اے، 3 منٹ توں بعد اسی براڈ توں چلے جانا اے۔ اور خیال ٹی وی یوٹیوب چینل نوں تسی ضرور یاد رکھنا۔ ایہہ تے میں تہاڈی وجہ توں، میرے کول کافی مواد ہوندا اے، شعر و شاعری وی ہوندی، گلاں باتاں وی کافی ہوندیاں نیں، لیکن تہاڈے میسج شامل کر کے، تہاڈے نال گل بات کر کے مینوں زیادہ سکون ملدا اے۔ اس واسطے میں تہاڈے فیر میسج شامل کرن لگ پونا واں اور گل بات اسی کوئی وی نہیں کردے، میسج ہی شامل کر رہے ہونے آں۔ تے جناب، تہانوں امید اے کہ براڈ چنگی لگی ہووے گی یا لگ رہی ہووے گی۔ اگر تسی کوئی مینوں دیو گے ٹاپک، میں اس تے گل بات کرن واسطے وی تیار ہاں۔ لوہڑی، پھر ہولی کا تہوار۔ ہم بھی آپ کے بھائی ہیں جی۔ بالکل جی، تسی ساڈے بھائی ہو، ساڈے برو ہو۔ اچھا، کی آکھدے پئے نیں کہ لوہڑی اور پھر ہولی کا تہوار۔ ہاں جی، ہولی دا تہوار جیہڑا چل رہیا اے۔ اچھا جناب، بالکل جی، براڈ دا ویلا وی مک گیا، 2 منٹ ساڈے کول براڈ the time بقایا اور اس دے وچ اسی باقی دی گلاں باتاں کرنیاں نیں۔ خیال ٹی وی تہاڈا اپنا چینل اے، ضرور اوہنوں وی وزٹ کر لینا، تہاڈا بے حد شکریہ۔ بابا آیا، بابے کول کوئی سنیا، لیکن کل دی براڈ چ انشاءاللہ تعالیٰ ضرور آپاں سناں گے۔ میں کل نمبردار نوں وی آگاہ کراں گا کہ اوہ وی آ جاوے۔ تہاڈے میسج مس وی ہو گئے نیں۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے، دعاواں وی یاد رکھنا اے، دکھ سکھ ونڈدے رہنا، دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں ضرور جا کے وزٹ کر لینا تے اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ اجازت دیو، انشاءاللہ تعالیٰ ملدے آں صبح 8 وجے دوبارہ، سیم بندہ، سیم چینل اور نویاں گلاں باتاں دے نال۔ تے ضرور تشریف لے کے آ جانا۔ اور اسی تھوڑی جیہی مثبت براڈ کرن دی میں کوشش کر رہیا ہاں بھئی کچھ نہ کچھ سکھن نوں سانوں ملے ایتھوں۔ باقی میں اجے تیکر تاں تہاڈے نال اپنا بنا رہیا سو آئی کیو لیول، مطلب ساڈا اک دوسرے دا سیٹ ہووے، اک دوسرے نال بولن چلن واسطے سانوں دقت نہ ہووے۔ تے کافی دن ہو گئے نیں جناب، خیال ٹی وی یوٹیوب چینل، اوہ وی وزٹ ضرور کرو، اوہ وی کوئی ایڈا گرو نہیں کر رہیا۔ اور پنجابی وسیب یوٹیوب چینل جیہڑا اے، ایہہ وی جناب اپنا واچ ٹائم پورا نہیں کر پا رہیا۔ جی پریتم، مجھے برو نہیں ہے۔ رولانا ہے جی۔ جی تسی ساڈے برو، ساڈے بھائی ہو، رواون والی کیہڑی گل ایہدے وچ پریتم کمبوج؟ رونا کیوں تسی؟ تسی کدی وی نہ روو، تسی ہسدے رہو، اپنے پریوار وچ خوش رہو۔ ہم ہیں جی۔ حافظ بھائی کیا نخرہ نہیں ڈھینے والا ہے۔ اچھا، فیض عطاری صاحب، کی آکھیا تساں، پتہ نہیں۔ حافظ بھائی کا نخرہ نہیں ڈھونے والا ہے۔ اچھا، ہم ہیں جی۔ پریتم، تہاڈا بے حد شکریہ بھائی۔ کمنٹ پڑھے، کمنٹ تہاڈے مس ہو گئے نیں جی، وچ دو چار کمنٹ مس ہوئے نیں، پتہ نہیں کنہاں دے مس ہوئے نیں جناب۔ باقی جیہڑے پلیز، حافظ جی، حافظ آپاں نوں LCD تے ویکھ رہیا ہے جی، چوری چوری ویکھ رہیا ہے آپاں نوں۔ بہرحال، تہاڈے نال اک واری فیر ریکویسٹ کرنی ہے کہ جیہڑی پنجابی وسیب تے چینل تے ویڈیو لگی ہوئی نا، اس بی بی والی، سکینہ بی بی والی، جیہدیاں بیٹیاں گم ہوئیاں ہوئیاں، اوہنوں ضرور تسی اپنے شیئر کر دینا۔ جیہڑے وی تہاڈے گروپ نیں، میں کوئی ایہہ نہیں آکھ رہیا، جیہڑے تہاڈے گروپ وچ تسی آسانی نال کر سکدے ہو، اوہنوں ضرور کر دینا، تاکہ ہو سکدا کہ ساڈی کوشش دے نال اس ماں نوں اوہدیاں بچیاں مل جان، اوہدے دل نوں سرور آ جاوے اور دعا کرن ساڈے واسطے۔ اور جنہاں نے جتنا کو تعاون کیتا ہوئے گا، اللہ پاک تے ویکھ رہیا، اللہ بہتر ثواب بناون والا ہے۔ ہو سکدا ہے کہ ساڈے شیئر the ہی ڈھل ہووے اور اسی شیئر کرنا ہووے تے اوہدیاں بچیاں اوہنوں مل جاون، انج وی ہو سکدا ہے۔ ایہہ کوئی ضروری تے نہیں ہے۔ تے ضرور تسی شیئر کر دینا، شیئر کرن نال تہاڈا کی نقصان ہونا جی؟ باقی ویڈیو وی تاں آپاں کسے نہ کسے طریقے شیئر کرنے ہی آں نا۔ اس ویڈیو نوں ضرور تسی شیئر کر دیو، زیادہ لوکاں تک چلی جائے گی۔ اور میں تہانوں فیر کدی نہیں کہواں گا کہ کسے ویڈیو نوں تسی شیئر کرنا۔ میں اس ویڈیو نوں تسی لازمی شیئر کر دینا، ایہہ تہاڈے کول ریکویسٹ ہے۔ تے جناب، خیال ٹی وی یوٹیوب چینل تے میں ویڈیو اپلوڈ کر چکا واں اور تھوڑی دیر پہلے کیتی ہے اپلوڈ۔ تے میں چاہنا کہ یار اوہنوں وی ضرور وزٹ کرو، تھوڑا جیہا بوسٹ پکڑ جائے گی، زیادہ لوکاں تک جان لگ پئے گی۔ اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دکھ سکھ ونڈدے رہنا، دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ اور تہاڈا تے میرا رب راکھا۔ لیو یار حوالے رب دے میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ ہم آج کے بعد نہیں آئیں گے براڈ میں۔ کیوں جی پریتم کمبوج صاحب، تسی کیوں سانوں اس طریقے کیوں دھمکی دے رہے ہو؟ کیوں تسی براڈ تے نہیں آؤ گے؟ اسی کی تہاڈا نقصان کیتا ہے؟ کی ساڈے کول ایسی غلطی ہو گئی ہے کہ تسی ساڈی براڈ تے نہیں آؤ گے؟ کہ حافظ صاحب دی تسی اوہ کی آکھدے ہو، حافظ صاحب دا تسی ساتھ دے رہے کہ حافظ آ جائے گا، حافظ لڑائی نہیں کردا، حافظ اچھا بچہ ہے، آئے گا ساڈے نمبر تے۔ تسی کیوں نہیں آنا؟ ایہہ تسی اپنی مینوں ریزن دسو، میں براڈ بند نہیں کرن لگا۔ ہنے میں تہاڈے کول ریزن پچھ کے تے فیر جانا کہ تسی ساڈی براڈ تے کیوں نہیں ہوئے گے۔ کوئی گستاخی ہو گئی ہے، کوئی جناب ساڈے کولوں غلطی ہو گئی جیہدی وجہ نال تسی ناراض ہو رہے ہو۔ تسی کیوں ناراض ہو رہے ہو، ایہہ ضرور تسی دس دینا۔ جناب، ایتھے سکہ چلدا ہے زرداراں دا، ہینے کمزور دا بھاڑا کون بھرے، ہینے تے کمزور دا بھاڑا کون بھرے۔ اور اصل دے وچ ایہہ کھیڈ تے ہے زرداراں دی۔ وارو واری پلیز حافظ جی۔ اچھا پریتم برو، یہ کیا بات ہوئی؟ ہم نے تو آپ کو کچھ بھی نہیں کہا۔ جناب، ساریاں گلاں نالوں ایہہ گل اوکھی ہے، جیہڑی گل دا کوئی جواب ہی نہ ہووے، جیہڑی گل دا کوئی جواب ہی نہ ہووے۔ حافظ بھائی نہیں ہے ابھی تک، وہ بیچارے دل کو لگا کے برا ہی مان گئے۔ حافظ بھائی برا نہیں مندے، آ جان گے۔ اوہ اک واری آئے نیں اور دوبارہ جدوں اسی فیر اوتھوں گل شروع کر دتی نا، اوہ اوہناں نوں گل بڑی بھیڑی لگی ہے، جیہڑی آپاں دوبارہ گل شروع کر۔ ساریاں گلاں نالوں ہی ایہہ اوکھی ہے، جیہڑی گل دا کوئی وی جواب نہیں۔ جناب عباس بھائی، ویری گڈ۔ عباس بھائی کی پئے آکھدے نیں؟ جناب حافظ میں ناراض ہونے والا پرزہ ہی نہیں ہے۔ واہ، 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 کیا بات ہے۔ حافظ نوں تاں الیکٹرانک حافظ ہے فیر ساڈا تاں۔ الیکٹرانک حافظ ہے، اوہدے چ اوہ پرزہ ہی نہیں۔ ساریاں، ہو سکدا ہے سپ کسے نوں ڈنگ لیندا، ہو سکدا ہے سپ کسے نوں ڈنگ لیندا، چنگا ہویا چڑیاں رولا پا دتا، چنگا ہویا چڑیاں رولا پا دتا۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ اور چپ چپیتے بیٹھے لوکو، سوچو کھاں کیہڑا ہور عذاب اڈیکی جاندے ہو۔ حافظ بھائی نے اللہ کی قسم کھا کر کہا کہ وہ ناراض نہیں ہیں ہم سب سے۔ جی فیاض عطاری صاحب، بالکل جی، انہاں نے اللہ دی قسم ہی چا کے آکھیا بھئی ناراض نہیں، اور واقعی ہی ناراض نہیں۔ میرے حساب دے مطابق ہویا انج ہے کہ جیہڑا اوہدا موبائل ہے، اوہ ہن کافی دناں توں بعد گھر آئے نیں۔ صاف ظاہر ہے بچیاں نے تے چمبڑنا ہے، بچے ماں باپ نال محبت کردے نیں، اور انہاں نے موبائل پکڑ لیا حافظ دا۔ ہن حافظ LCD تے ویکھ رہیا آپاں نوں، موبائل گیم بچے کھیڈ رہے نیں۔ ہن LCD تے انہاں نوں لکھنا دشواری ہوندی، میسج لکھنا انہاں نوں دشواری ہوندی، لیکن اوہ ناراض کس واسطے ہوسن؟ پریتم کمبوج، ہم نے گایا ہوں جی، ہم گئے ہوں جی، ہم نے گایا۔ کی آکھدے پئے پریتم کمبوج؟ ہم نہیں گئے جی، ہیں جی۔ تسی نہیں گئے ہو، تہاڈا مسئلہ مینوں ایہہ تے دسو، دھمکی یار کیوں تسی سانوں دے رہے ہو؟ ساڈے دل اتنے مضبوط نہیں نیں کہ تسی دھمکی دیو کہ میں براڈ تے نہیں آواں گا۔ ساڈے کول کوئی غلطی تے دس کے جا نا۔ ایہہ حافظ بھائی LCD پہ براڈ دیکھ رہے ہیں۔ بالکل جی، LCD تے ویکھ رہے نیں، اوتھے فیر لکھیا نہیں نا جاندا۔ Bye bye, good night. Pritam Kamboj, good night ہو گیا۔ تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے رکے رہے۔ میں وی بند کرنا چاہ رہیا۔ خیال ٹی وی یوٹیوب چینل دی ویڈیو میں لائی ہے پریتم کمبوج، اوہنوں ضرور ویکھ لینا۔ باقی دوست وی سارے اک واری خیال ٹی وی تے ضرور تشریف۔ ہم نے نہیں گئے ہیں جی، پریتم نے کہا۔ جی اوہ آکھدے پئے نیں اسی نہیں گئے ہیں، بھئی براڈ توں نہیں گئے ہیں۔ اور ہن اوہ آکھدے پئے نیں کہ بائے بائے، گڈ نائٹ۔ جی گڈ نائٹ ساریاں نوں ہو گیا، ساریاں دوستاں نوں۔ اور جناب میں گزارش کر رہیا ہاں کہ اس ویڈیو نوں، مائی والی ویڈیو نوں شیئر کر دینا تے خیال ٹی وی نوں وزٹ کر لینا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ ملدے آں صبح انشاءاللہ تعالیٰ صبح بخیر پروگرام دے وچ۔ گڈ نائٹ ہو گیا، گڈ نائٹ، خدا حافظ، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔